اوئے رمضو۔ ہاں جی۔ تینوں پتہ اے، جیہڑی چیز نتھو نوں پسند آ جاوے تے نتھو نوں ملے نا، تے نتھو مر جاندا ای، مر جاندا ای۔ اوئے رمضو، تینوں پتہ اے، شیدے مصلی دی دھی میرے ہاں نوں کھادی ودی اے، تے اگلے دن میں اوہنوں ویکھیا اے تے اس مینوں گال کڈھ دتی اے، تے پرسوکا ستا نہیں۔ رمضو، اگر توں حلالی ہیں، اگر توں نمک حلالی ہیں، تے اوہ چھوہر نوں میرے قدماں چ پا دے، چھوہر نوں قدماں چ پا دے۔ چودھری، کیہی ٹینشن لے گیا؟ میرے کول بدمعاش ہن، آپاں چوا لینے آں، پر پیسے لگسن۔ اوئے، پیسیاں the tension نہ لے، کتنے لیسن؟ 5000 بیانہ دے۔ پریشانی نہ لے، پر اوہ گٹک، اوہ سکی ہوئی مرچ میرے قدماں چ ہونی چاہیدی اے، قدماں چ۔ پیسیاں the tension نہیں لینی۔ پیسے 5000 کی، تیرے اتے لکھاں تے کروڑاں وار دیواں، پر اوہدی جیہڑی اے نا گھمنڈگی، ہاں۔ اوہدی گھمنڈگی، ہاں۔ اوہ تروڑنی اے میں۔ تے لے آ، میں ایتھے مربعے تے کھلاں۔ ایہہ نہ ہووے کنجرا کہ 5000 لے کے تے اپنی بھین دیاں ونگاں نہ لئی کھلوویں۔ جا۔ خٹک، اج کی رولا ای؟ سر ساٹ کے چکریاں گھتی لینا۔ یار، پریشان آں پیا۔ ہاں۔ مہینہ ہو گیا۔ اچھا۔ کوئی خرچہ پانی نہیں بندا پیا تے بڑی ٹینشن بنی کھلوتی اے۔ پریشان اس گلوں آں۔ توں پریشان ایں تے میرے ہتھ جلول ہوندے۔ ہیں؟ ہتھ جلول ہو رہے؟ جی ہاں، تے میں آکھیا بھئی کدوں نہ کدوں کوئی شے آ جاسی، نواں سال چلدا پیا۔ تے کوئی نہ کوئی شے۔ او کیا حال اے بدمعاشو؟ دعاواں۔ توں کون ایں اوئے؟ او میں چودھری نتھو دا منشی ہاں۔ کیویں آیا تے کیندی جان دا دشمن بن کے آیا؟ حکم کر۔ شیدے مصلی دی دھی چکنی اے تے چودھری دے پیراں دے وچ سٹنی۔ اظہر، بڑے دناں بعد شکار لگا ای۔ بیانہ لے کے آ تے چھوہر 10 منٹاں دے وچ تہاڈے قدماں چ ہوئے۔ بیانہ لے کے کدے آونا؟ پد 5000 بیانہ۔ اے 5000 تے نہیں سرنا ای۔ روپیہ 50,000 اوتھے موقع تے۔ او لڑکی پہنچا تے بقایا موڈی۔ چل ٹردا نہیں گیا تے چل گئے۔ چل۔ ہائے ہائے امی، ہک تاں انی سردی اے، توں لے کے آ گئی۔ چل، چل، ہٹ، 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 ہٹ۔ آ جا، آ جا۔ میری بھین، اے چودھری نتھو دی بے غیرتی اے۔ اسے چھوہر چوائی اے تیری۔ اوئے آ لو، میں لٹی گئی۔ حالی میری بھین کجھ نہیں ہویا۔ نتھو دے بھرا چاندی کول وگ گئے۔ اچھا۔ ہاں، جا سکدی۔ گل اے ہے، اے تہانوں میں تاں لے آندا ایتھے کہ میں تہانوں اپنی جائیداد وکھاونی اے، کیونکہ میرے کول 50 مربع زمین اے تے میں اے سنبھال نہیں سکدا۔ جے ٹھیکے تے لاونی نے تے ٹھیکے تے لے لو، جے مل لاونی نے تے مل لے لو۔ تہانوں کتنی زمین چاہیدی اے؟ 15 مربعے میرے ہو گئے۔ ٹھیک ہو گیا، 15 مربعے تیرے ہو گئے۔ ہاں۔ تے 15 مربعے میرے ہو گئے۔ 15 تہاڈے ہو گئے، تے تسی؟ میرے 15 ہو گئے جی۔ 15 مربعے۔ لمبردار صاحب، میری سن لو گل، میری دھی جیہڑی چکی گئی، کڈنیپ ہو گئی، تیرے بھرا نے چکواتی، میں اجڑ گئی، میں لٹی پٹی گئی۔ کڑیے، مینوں لگدا اے توں بھل گئی ایں۔ میرا بھرا ایہو جہی حرکت نہیں کر سکدا۔ اوئے، اسی چودھری ہیں، ناں اے ساڈا اس علاقے دے وچ۔ چودھری صاحب، تہانوں نہیں یقین نا، او تاں اپنے تھاڑ دے مربعے جا کے دیکھ لو اوتھے۔ کڑیے، اے کدی نہیں ہو سکدا کہ میرا بھرا کسے دی غیرت نوں ہتھ لاوے۔ چودھری صاحب، تسی لوکاں دے فیصلے کردے او، اج اپنے گھر تے گل آئی تے تسی کہندے نہیں ہو سکدا۔ تسی کیوں نہیں مندے پئے؟ میں اجڑ گئی، لٹی پٹی گئی، میری دھی چکی گئی، میں سچ بولن ڈئی آں۔ جے گل تیری ٹھیک اے تے کڑیے، میں تینوں ایہو جیہا انصاف کر کے وکھاواں گا۔ اور جس طریقے میرے پچھلے وڈکے کردے سی تے میرا ابا انصاف کردا سی، اس طریقے میں تیرا انصاف کراں گا۔ چل مینوں وکھا اپنی اکھاں نال۔ چلو تے میں وکھانی آں۔ آ جا۔ ٹھیک ہو گیا چودھری صاحب، تہاڈی زمین تہاڈے ناں کرا دیساں۔ میں اے پہلے فیصلہ کر لئی، اس توں بعد میں تہاڈے نال فارغ ہو کے گل کراں۔ ٹھیک ہو گیا۔ چل کڑی۔ چپ، چپ کر جا۔ نہ چپ۔ چپ، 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 چپ۔ توں اے میں، آ مار جی۔ مار جی، 1 منٹ۔ اے ہتھڑ بوکڑ بعد گھتے۔ پہلاں ساڈا پیسہ بقایا دے۔ اوئے، جتنے پیسے آکھسیں، اوئے، اتنے تیرے توں وار دیواں۔ اوئے، بول، کتنے چ فائنل ہوئی اے؟ 50,000 اچ 5000 بیانہ آیا ہویا تے باقی 45,000 او ایتھے وی رکھ۔ ہاں، منٹ مارو جی، اساں جاونا، ہور کم ای۔ اوئے منشی۔ ہاں جی۔ اوئے جا کتیاں نوں ہڈی پا۔ اے کی اے ماں دے؟ اوئے چل۔ اساں ایڈا وڈا کم کر سکدے، تیرا قتل ہی واجب ہویا کھڑا اے ایتھے۔ چل انہاں نوں پیسے۔ چلو، او چلو پر، چلو، چلو، چلا گیا۔ آ چل نی۔ چپ۔ اوئے، ایہدے ویکھن واسطے، اوئے، میں مر کیوں نہیں گیا؟ اوئے، اک غریب عورت نوں چک کے، اوئے، توں لے کے آ گیا ایتھے۔ تے دس، اے چودھریاں دا نک ایسے طریقے ہی اچا کرنا سی توں؟ باؤ، تینوں کسے غلط فہمی دتی، میں تاں مذاق کر رہیا ہاں، کھیڈ رہیا سی جی، کھیڈ رہیا۔ مذاق نہیں۔ یقین آ گیا جے۔ اوہنے اکھاں نال ویکھ لیا۔ بے غیرت انسان۔ اوہنے اکھاں نال ویکھ لیا سارا کچھ کہ تہاڈا باقی چن چاڑھی کھلا اے۔ تہاڈے گھر دھیاں بھیناں نہیں ہیگیاں؟ توں میری بھین اے تے تہانوں میں ایہو جیہا انصاف کر کے وکھاواں گا، او جیہڑا کسے وی نہ کیتا ہوسی۔ اوئے تیری اتنی ہمت، اتنی ہمت تیری، اوئے تیری اتنی ہمت کہ توں چودھریاں دا منڈا ہو کے، میرا بھرا ہو کے تے غریب کڑی نوں چھیڑیا۔ اوئے میں تینوں مار دینا ای، مار دینا ای۔ اوئے میرا بھرا مر گیا میرے ہتھوں۔ اوئے میرا بھرا میرے ہتھوں مر گیا۔ اوئے ہن تاں انصاف ویکھ لیا جے۔ اوئے تہاڈی خاطر میں بھرا نوں مار دتا، لیکن ایہو جیہا بھرا اوئے مینوں کدی نہیں لبھنا، کدی نہیں لبھنا بھراوا۔ تسی پہلے دن توں اچھی تربیت دیندے تے آہ دن نہیں سی تہانوں دیکھنا پینا۔